ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ کافی دناں توں بعد جناب دوبارہ میں براڈ تے آیا ہاں اور امید کرنا کہ میرے دوست، میرے ویکھن والے سارے ٹھیک ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنا ٹائم گزار رہے ہوسن۔ جناب، اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اچھا، میں ایہہ لانا چاہ رہیا ہینڈ فری، اگر ایہدے چ آواز تہانوں صحیح آوے تاں تسی مینوں ضرور آگاہ کرنا ہے۔ ویسے اگر مائیک توں بغیر بولیا جاوے تے آواز اتنا جناب، اگر آواز آ رہی ہووے تے آواز دے بارے ضرور آگاہ کر دینا۔ اگر آواز آ رہی ہے تو مینوں ضرور دس دینا کہ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی، کیونکہ میرا مائیک خراب ہو چکا ہے اور میں ہینڈ فری مائیک دی جگہ تے یوز کر رہیا۔ تہانوں کی لگدا ہے کہ بھئی آواز آ رہی ہے یا نہیں آ رہی، ایہدے بارے مینوں ضرور آگاہ کر دینا۔ محمد فیض عطاری صاحب اور ڈاکٹر رانا شفیق صاحب فیصل آباد سرزمین توں آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ آواز کس طریقے دی آ رہی، آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دیو، تاکہ آواز وچ کچھ آ رہی ہے کہ نہیں آ رہی، ایہدے بارے مینوں ضرور آگاہ کرو، تاکہ میں گل بات نوں اگے لے کے جاواں، گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ٹھٹھیاں مٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں۔ آواز خراب ہے۔ اچھا جناب، مطلب آواز ٹھیک کوئی نہیں جے آ رہی، تو مطلب ہے آواز مشکل۔ آواز آ رہی ٹھیک نہیں، آواز نہیں، میرا مائیک خراب ہو چکا ہے، موبائل دا مائیک خراب ہو گیا، جیہدی وجہ نال آواز نہیں آ رہی۔ تے جناب محترم، گل بات اسی کرنی ہے کچھ مسلمان جیہڑے ساڈے ستے پئے مسلمان نیں، انہاں دے حوالے نال وی۔ جناب، ہینڈ فری اتار دو۔ ہینڈ فری میں اتار دتی۔ رانا صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کافی دناں توں بعد میں براڈ تے آیا۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں ضرور وزٹ کر لینا، کافی محنت اس تے وی ہو چکی ہے اور ہن تو یقیناً آواز ٹھیک آ رہی ہوسی۔ جناب محترم، مسجد اقصیٰ نوں گرا دتا گیا، تہانوں پتہ شاید لگا ہے کہ نہیں، اور اسی مسلمان جیہڑے ہیں خاموشی دے نال جناب اسی بیٹھے ویکھ رہے ہاں، کیونکہ اسی تلواراں ویچ کے تسبیحاں لے لیا سی کہ اسی امن پسند قوم ہے، اور امن پسندی دا سانوں ایہہ نتیجہ ملیا کہ قبلہ اول مسجد اقصیٰ، اوہدے اتے بربریت دا بازار گرم ہے۔ اب ٹھیک آ رہی ہے جی۔ بے حد شکریہ محمد فیض عطاری صاحب اور ڈاکٹر رانا شفیق احمد صاحب۔ تے جناب، اس طریقے دے معاملات چل رہے نیں، قیامت اتنی دور نہیں رہ گئی، آخر کار اس دنیا توں جانا ہے۔ لیکن اپنے دل دے اندر ساڈے کول اتنے کوئی وسائل نہیں، کوئی اتنے ذرائع نہیں ہیں کہ اسی اس تے کوئی ایکشن لے سکیے۔ جمعہ مبارک ہو بھائی۔ جناب، تہانوں وی مبارک ہووے، اللہ اکبر۔ تہانوں وی مبارک ہووے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جدوں توں ایہہ خبراں میں سن رہیا واں، پڑھ رہیا واں، یقین جانو دل خون دے آنسو رو رہیا ہے۔ تے دل انج کردا سی کہ کوئی ایسا موقع بن جاندا، آخر کار اس زندگی نے ختم ہونا ہے، ختم ہون والی شے دا ناں ہے، لیکن کسے مقصد واسطے چلو ختم ہوندی تے زیادہ بیٹر آ۔ مسلمان ہوش دے ناخن لے لون، ہن ساڈے تے مسلماناں تے جہاد فرض ہو چکا ہے۔ لیکن اسی تلواراں ویچ کے تسبیحاں مصلے لے بیٹھے ہاں تاکہ اسی بد دعا کر سکیے۔ اوہدے ساڈے بچے لہوہان ہو رہے نیں، لہو لہان ہو رہے نیں، اسی اپنی تسبیحاں توں انہاں دے واسطے بد دعاواں کر رہے ہاں۔ کتنی یار شرم دا مقام ہے تے بڈ مرن دا مقام ہے۔ اوہ خراسان دے جیہڑے جھنڈے نکلنے نیں، اوہ شاید پاکستان ہے جیہڑا کہ اک دھمکی نہیں دے پا رہیا اور انہاں نوں اوہدی اکھ چ اکھ پا کے گل وی نہیں کر پا رہیا۔ بہرحال، اللہ کریم ساڈے مسلماناں نوں ہدایت دیوے اور ہمت دیوے تاکہ اسی اپنے مسلماناں دے پاروں، میں کشمیر دے حوالے دے نال، میں کربلا دے، میں کابل دے حوالے دے نال تے فلسطین دے حوالے دے نال دو چار شعر پیش کردا، ضرور غور کرنا کہ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے، کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے، فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا، وچارا لے کے اوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ وچارا لے کے اوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ جناب تشریف فرما ہوئے نیں مسٹر کریئیٹر۔ مسٹر کریئیٹر آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب، تسیں ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسیں سدا سلامت رہو۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما او، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور مسلماناں دے اتے جتنا کو ظلم ہو رہیا اے جناب، جہاد فرض ہو چکا اے۔ جے تہاڈا دل وی اگر دھڑکیا مسلماناں دی وجہ توں، تے تسیں جناب اس جہاد دا حصہ ہووو گے۔ لیکن سانوں چاہیدا اپنے حصے دا چراغ بالنا اور سانوں اوہناں مسلماناں واسطے خصوصی طور تے جو جتنا کجھ وی کر سکنے آں، ہور کجھ نہیں کر سکدے تے چلو کم از کم اپنی گل نوں دوسرے لوکاں تک تاں پہنچا سکنے آں نا۔ جناب قبلہ اول مسجد اقصیٰ دا جیہڑا حال کیتا اے کافر نے، سانوں چاہیدا سی کہ اسیں اس اتے شدید مذمت کردے، لیکن اسیں تے غلام قوم اے، اسیں اتنا کجھ نہیں کر سکنا۔ جناب مسجد توں بنا لی شب بھر میں ایماں کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے، برسوں میں نمازی بن نہ سکا۔ بالکل جی رانا شفیق صاحب، تسیں ٹھیک فرما رہے او۔ ایمان دی حرارت والیاں نے مسجد بنا لئی، لیکن ایہدے وچ نماز وی ادا کرنی، ایہنوں آباد وی کرنا سی۔ اور ساڈے کول ساڈیاں بنیاں ہوئیاں مسجداں، ساڈے اوہ مقامات جیہڑے کہ بڑے ہی اعلیٰ مقامات اور جنہاں دے پچھے بڑیاں قربانیاں دتیاں گئیاں، اوہ ساڈے کول ہن آہستہ آہستہ کافر لیندے جا رہے نیں۔ بڑی سازش ہوئی اے مسلماناں دے نال، ایسی سازش ہوئی اے کہ مسلماناں نوں پہلے فتنہ کیتا گیا، فیر ایہناں دے ہتھ دے وچ ایہہ موبائل نام دی چیز تھما کے اوہدے اتے جناب فحاشی دا بازار گرم کیتا گیا اے۔ اور اگوں ساڈے مسلمان اتنے بھولے نیں، جیہڑا زیادہ فحش بندہ اے یا جیہڑا زیادہ ایتھے آ کے ایسے طریقے the activity کردا اے، اوہنوں سٹار بنا دتا جاندا اے۔ اور ظلم ایہہ اے کہ فیر اوہنوں سیمیناراں چ بلا کے تے جناب اوہدے کولوں اوہ جیہڑی وی کوئی تقریب ہووے، اوہدی رونمائی کروائی جاندی۔ اس طریقے ہو گیا۔ ساڈے گھوڑے وک گئے، تلواراں، گھوڑے نچن دے کم واسطے رکھے گئے، تلواراں ساڈیاں دفن ہو گئیاں۔ صلاح الدین ایوبی کتھوں پیدا ہووے جناب؟ نہیں پیدا ہونے۔ ایتھے تاں ہن نچن والیاں دے پتر ہی پیدا ہونے نیں، کیونکہ جناب بہرحال کھرویاں گلاں نیں، تسیں اس گل نوں محسوس وی نہ کرنا، تھوڑا جیہا اس نوں گہرا ہو کے ضرور جناب سوچنا۔ مسٹر گریفٹ ہے نام، مسٹر گریفٹ، مسٹر گریفٹ۔ جناب تسیں نام مینوں، گریفٹ، بے حد شکریہ جناب، تسیں سانوں نام سدھا کر کے دسیا۔ میں اتنا کوئی پڑھیا لکھیا نہیں، لیکن نا کل رات توں دل بڑا پریشان اے، اداس اداس اے کہ ساڈے نال کی ہو رہیا سی۔ مسلمان اک وجود دی طرح سے، لیکن اسیں تنکا تنکا ہو چکے آں۔ اور مسجد اقصیٰ ایک بار پھر طیبہ سے فلسطین میں آ، راستہ دیکھتی ہے مسجد اقصیٰ تیرا۔ جناب، مسجد اقصیٰ رستہ ویکھدی ہوندی اے، ہن مسجد اقصیٰ نے وی رستہ نہیں ویکھنا، کیونکہ اوہنوں شہید کر دتا گیا۔ ایہہ تہاڈے تیکر میں خبر جیہڑی پہنچا رہیا، ایہہ مصدقہ اے، ایہہ خبر بالکل سچی اے۔ لیکن مسلمان اجے تیکر اپنے نشیاں چ نیں۔ کوئی تاں جناب عیاشی دے نشے چ دھت اے اور ستا پیا اے، کوئی بدمعاشی دے نشے چ دھت اے، کسے نوں مال دولت دی حرص نے دھت کر رکھیا اے، کسے نوں جنسیات نے دھت کر رکھیا اے۔ ہر بندہ اپنے اپنے مستی دے وچ مست اے اور ایہہ شاید ایہہ سوچ رہے نیں کہ اسیں بچ جاواں گے۔ جناب، ظلم دے خلاف جتنی دیر بعد اٹھو گے نا، اتنے زیادہ امتحان تہانوں دینے پین گے۔ ایہہ گل میری یاد رکھ لینا، اور لگدا اے کہ ایہہ جیہڑی جنگ اے آخری اے۔ سر جی گرافٹ جی، مسٹر گرافٹ، تہاڈا بے پناہ شکریہ۔ اگر مینوں نام لون وچ کوئی غلطی ہو گئی تے میں دانستہ طور تے ایسا نہیں کر سکدا، لیکن اگر کوئی غلطی ہو گئی تے اوہدے واسطے میں معذرت خواہ۔ تسیں کیہڑی جگہ توں، ایہہ وی ضرور لکھ کے سینڈ کرنا، تاکہ تہاڈے علاقے نوں وی اسیں مینشن کر سکیے۔ مسٹر گرافٹ، ماسٹر گرافٹ، ماسٹر گرافٹ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسیں ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ماسٹر گرافٹ، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، غزوہ ہند والا کب جاگیں گے؟ غزوہ ہند والے جناب، ساڈے آخری امام ہی جدوں آنا اے تے اودوں اسیں اوہناں تے توقع رکھ سکنے آں۔ باقی ہن دے مسلمان وچ اتنی جرأت نہیں اے۔ اجے اک کربلا دا آخری امام آئے گا تے سانوں کچھ نہ کچھ تسلیاں ہے نیں۔ لیکن اس توں پہلے مینوں نہیں لگ رہیا کہ کوئی مسلمان ایتھوں غزہ آخری جنگ واسطے وی کوئی تیار ہوئے گا۔ بہرحال، ہر بندے نے اپنی اپنی قبر دے وچ جانا ہے۔ اک گل میری یاد رکھنا، مرنا ضرور ہے۔ اور جیہڑیاں اسی گلاں باتاں کر رہے ہاں، ساڈیاں گلاں رقم ہو رہیاں نیں، ایہہ ساڈیاں گلاں لکھیاں جا رہیاں نیں بعد دے وچ۔ میں کدی کدی چھوٹا سی نا، تے میرے والد صاحب گل سنیندے ہوندے سی کہ جدوں پاکستان تے ہندوستان دی ونڈ ہوئی، تے میرے اندر اک تجسس جاندا سی کہ والد صاحب، ادوں تسی تاں ہائے، چلو، تہاڈا تاں ادوں ہا، مطلب، تسی جوان وی ہائے، تسی فیر حضرت قائد اعظم نوں کیوں نہ ملے؟ تسی ایہناں لوکاں نال ملاقات کیوں نہیں کیتی؟ اوہ ایہہ گل کہہ کے ٹال دیندے ہن کہ جناب، ساڈا غریب جیہے بندے آسے، اتنی پڑھائی تعلیم وی نہیں آہی، کیویں ملدے؟ لیکن ہن سوشل میڈیا دا دور، میں ذرا پکھا بند کر لواں، تاں شور زیادہ آ رہیا تے گل دی سمجھ فیر نہیں آنی۔ اس واسطے پیارے ناظرین، ساڈے کول اک موقع ہے اور اس موقع دے اُتے نا سانوں اپنا اپنا کردار ادا کرنا چاہیدا ہے۔ ہن تاں مفتیان کرام وی دے رہے نیں، اپنے بیانات دے رہے نیں کہ مسلماناں تے جہاد فرض ہو چکا ہے۔ ہن خراسان کیہڑا بندا ہے، خراسان دے جھنڈے کیہڑے علاقے چوں نکلدے نیں، ایہہ ہن ویکھن والی گل ہے۔ اور اسی وی بیٹھے ویکھ رہے ہاں کہ خراسان کیہڑا بنے گا، پاکستان خراسان دا کردار ادا کردا ہے، افغانستان کردا ہے، یا کیہڑا ملک ایسا ہے جتھوں خراسان دے کالے جھنڈے کتھوں نکلدے نیں، ایہہ اساں ہن ویکھنا ہے۔ اسی اس جھنڈے، اس قافلے دے اسی نال ہیں۔ سانوں فرقہ واریت تے ایہہ جیہڑی سانوں چیزاں نہیں روک سکنا۔ خراسان دے وچ جیہڑے لوک وی شامل ہوئے کالیاں جھنڈیاں وچ، اسی وی اوہناں دے پیروکار ہاں، اسی اوہناں دے نال ہیں۔ اور اللہ کرے تے اوہ دن جلدی آ جاوے کہ مسلماناں نوں کوئی غیرت ایمانی آوے اور تھوڑے جیہے ایہہ ہلن جلن، آخرکار موت دا نوالا بن جانا۔ بہرحال، ایہہ ہن میری گل کنے سننی، لیکن میں اپنے اوہ بی بی، اک مائی اٹی آئی ہے یوسف دے خریداراں وچ، مائی اٹی لے کے آئی ہے اک مائی۔ اوہدے کول فیر پچھیا گیا کہ بی بی، توں خرید سکنی یوسف نوں؟ اوہنے کہیا سی کہ مینوں پتہ ہے میں خرید نہیں سکدی، لیکن کل قیامت والے روز جدوں یوسف دے خریداراں دا نام آیا تے چلو وچ میرا نام ہی آ جائے گا۔ ہو سکدا ہے کہ جیہڑی میں گفتگو کر رہیا، ایہہ گفتگو ہی ساڈا کوئی ذریعہ نجات بن جاوے، کیونکہ جیہڑی سوچ ہوندے نیں اوہ تہاڈے الفاظ بندے نیں، جیہڑے الفاظ ہوندے نیں اوہ تہاڈا کردار بندے نیں۔ فیاض عطاری صاحب کی فرما رہے نیں جناب؟ سچی گل ہے، شکریہ جناب۔ ماسٹر گرافٹ، میں تہاڈا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے اج ساڈا مان ودھیندے ہو، بہت چنگا لگا۔ جہاد تو پہلے ہی فرض تھا، پر اب سب مسلمان عیاشی کی نیند میں مست ہیں۔ بالکل جی، عیاشی دی نیند جیہڑی ہے، ایہہ چھڈ دیو۔ اس عیاشی دی نیند جیہڑی ہے، ادوں جاگو گے جدوں قبر دے وچ جانا ہویا۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ نبی صلی اللہ علیہ وسلم کے 12ویں بتا حضرت امام مہدی ان شاء اللہ تعالیٰ جلدی ظہور ہوگا۔ بالکل جی، ایہہ سانوں اوسے تے ہی مان نیں اور ساڈے، لیکن انج وی کرو نا، کچھ اپنا منہ وی اس طریقے دا کرو، اوہناں نوں ویلکم آکھن جوگے تاں ہو جاؤ نا۔ اوہناں نے تے آ جانا ہے، فیر ساڈا کیہدا رہ جانا ہے؟ اساں کی کیتا فیر اسلام واسطے؟ اساں کی کیتا دین واسطے؟ اسی اپنے مسلمان ہوون دا کیویں حق ادا کراں گے؟ اوہناں نے تے آ جانا ہے، کچھ اسی وی تے اس طریقے دا کردار ادا کریے نا کہ اوہناں نوں اسی ویلکم آکھ سکیے۔ بہرحال کافر جیہڑا ہے اوہ اپنے مشن تے ڈٹیا ہویا ہے۔ اوہنے ساڈے مسلماناں نوں صحیح لایا۔ پہلے میں خبراں سندا ہوندا سی کہ جیہڑے وڈے وڈے علامہ نیں، آکھدے ہن تصویر بنانا حرام ہے۔ ہن جتن تیکر علامہ صاحب دی تصویر وڈے بورڈ دے اُتے وڈی تصویر نہ ہووے، اوہ جناب خطاب ہی نہیں کردے۔ اوہ حرام والا کنسپٹ کتھے چلا گیا؟ میں اوہناں بندیاں دے نام وی لے سکنا جنہاں نے فتوے جاری کیتے سی کہ تصویر بنانا حرام ہے۔ ہن خود اوہناں دی تصویراں میں تہانوں وکھا سکنا، لیکن بعد دے وچ اوہناں نے اپنی اس گل توں مکرن پاروں، you turn لون پاروں اوہناں نے ایہہ گل کر دتی کہ اسی تے کہیا سی کہ ہتھ نال تصویر بنانا حرام ہے۔ ایہہ تے نہیں کہیا سی بھئی فوٹو جناب کیمرے نال بنانا حرام ہے، اسی تے کہیا سی بھئی ہتھ نال بنانا حرام ہے۔ جدوں وی جناب کدوں اس طریقے دی کوئی گل ہوندی اور اپنی ذاتیات تے گل ہوندی تے فیر فتوے وی بدلے جاندے نیں، لیکن ایہہ فتویٰ نہیں بدلیا جانا کہ خراسان دے کالے جھنڈے جیہڑے نیں اوہ آنے ہی آنے نیں اور ایہہ آخری عالمی جنگ ہے۔ ایہدے وچ تسی جناب اپنا کردار ادا کرو۔ ہور تے اسی کچھ نہیں کر، نہتے ہاں، ساڈے کول کوئی شے ہے تے نہیں، اسی کچھ وی نہیں کر سکدے۔ تے اتنا تے کر سکنے ہاں نا، کدی بہہ کے گہرے ہو کے سوچیے کہ اسی اگر اوہناں دی جگہ تے ہوندے تے ساڈا کی حال ہوندا۔ دعا کرو کہ مولا کا جلدی ظہور ہو جائے۔ جی ہن ظہور ہی ہونا ہے، ایہہ دعاواں ہی ہو رہیاں نیں۔ ایہہ جیہڑا واقعات بن رہے نیں، ایہہ ساڈے مسلماناں دا امتحان ہے۔ اس توں بعد امام زمانہ دا ظہور ہو جانا اس توں بعد۔ ایہہ ہر مذہب اپنے نجات دہندہ نوں لے کے بیٹھا ہے۔ آکھدے نیں، ہندو آکھدے نیں بھئی ساڈا کلکی اوتار آئے گا جیہڑا سانوں نجات دلائے گا۔ یہودی آکھدے نیں ساڈا دجال آئے گا جیہڑا سانوں آ کے نجات دلائے گا۔ اور جیہڑے جناب مہاویر آلے نیں، اوہ آکھدے نیں ساڈا مہاویر آئے گا۔ جیہڑے بدھ مذہب نیں، اوہ آکھدے نیں ساڈا مہاویر آئے گا، اوہ سانوں آ کے نجات دلائے گا۔ قیامت اودوں ہی برپا ہو جائے گی۔ کیہڑی قیامت نوں اڈیکی جاندے ہو؟ یہی گھڑی محشر کی ہے، تو عرصۂ محشر میں ہے۔ پیش کر غافل اگر کوئی اچھا عمل دفتر میں ہے۔ پیش کر اے غافل کوئی اگر اچھا عمل دفتر میں ہے۔ جناب، قیامت عروج تے ہے، کیہڑی قیامت نوں اڈیکی جاندے ہو جناب؟ اپنے اپنے ہوش دے ناخن لوو، بچیاں نوں وی دسو کہ ایہہ معاملات بندے کی پئے نیں۔ ایہہ ٹک ٹاک جوگے رہ گئے ہاں۔ بس ٹک ٹاک تے جانا ہے، ویکھنا ہے جیہدے وال لمے نیں تے جیہڑا چنگی ڈانس کر رہیا ہے، جیہڑی فحاشی پھیلا رہیا ہے، اوہنوں اسی کمنٹ وی دے دینے نیں، اوہنوں لائک we کر دینا، اوہدے تھلے کمنٹ وی دے دینے نیں، اور کوشش کرنی کہ کسے نہ کسے طریقے دانستہ یا غیر دانستہ ایہدے نال رابطہ وی ہو جاوے۔ ایہہ ساڈا معیار رہ گیا جناب پرکھن دا۔ جنہاں لوکاں دا انتخاب اچھا نہیں ہوندا نا، بعد دے وچ اوہناں واسطے بڑے عذاب تے بڑے اوہناں دے واسطے جناب چیلنج اوہناں دے واسطے ہوندے نیں، کیونکہ زندگی بار بار تے ملنی نہیں، کوئی بازاری کم تے ہے نہیں۔ زندگی اک واری ملنی، ایہنوں چنگے طریقے نال گزار جاؤ یا ماڑے طریقے نال گزار جاؤ، تہاڈے اپنے وس وچ ہے۔ بہرحال میرا کم سی کہ میں تہانوں آ کے کچھ نہ کچھ اپنی طرفوں جگاون دی کوشش کردا۔ تسی میرے نالوں زیادہ سمجھدار ہو، تہاڈی فیلنگ میرے نالوں زیادہ ہونی ہے۔ لیکن میں سوچ رہیا سی کہ رات نوں جس طریقے میرا حشر ہوندا رہیا، ایہہ سارے معاملات سن کے، کہ تہاڈا وی ہو جاندا، شاید تہاڈا وی ایہی معاملات ہون۔ اور اک دکھیا دوئے دکھیے نوں کی دے سکدا ہے؟ اس دا بڑا دکھ ہے سانوں، بڑا دکھ ہے جناب۔ اسی مسلمان ہو کے، ایمان دی طاقت ساڈے کول ہے، اہل بیت دا دامن ساڈے کول ہے، اور اہل بیت کولوں اسی صرف اور صرف کربلا نوں یاد کر کے روون واسطے رکھیا ہے۔ عملی طور تے اساں کچھ وی نہیں کیتا۔ داستانوں میں عجب ہے داستانِ کربلا، رنگین کر گئے جس نوں پاسبانِ، کر گئے رنگین جس کو پاسبانِ کربلا۔ اور اسلام نے امداد مانگی جب بھی حق کے نام پر، تو خون دینے چل پڑے وہ غازیانِ کربلا۔ کربلا دا نام سن کے اسی صرف روون واسطے رہ گئے نا، اساں کربلا کول سکھیا کچھ وی نہیں۔ امام پاک کولوں ایہہ سکھو ہاں نا کہ اگر حق دی گل آ جاوے تے بھاویں تہاڈے 72 وی ہوون تے اگے بھاویں فوجاں دے جتنے وی جم غفیر ہووے، جتنے وڈے لشکر ہوون، تے تسی ٹکرا جاؤ۔ اگر امر ہونا چاہندے ہو تے ایہہ ساڈے کول پیغام آ امام حسین علیہ السلام دا، لیکن اسی ایہنوں فالو ہی نہ کر سکے۔ بہرحال، تہاڈے کول اجے وی ٹائم ہے، عقل دے ناخن لوو اور دل دھڑکاؤ تھوڑا جیہا۔ تھوڑا جیہا دل دھڑکے گا، خون دی روانی تیز ہوئے گی اور جذبے پیدا ہون گے۔ نکلو اس عیاشی تے اس بدمعاشی دے جناب معاملات چ۔ سنی بھگت جی ہوری آئے نیں انڈیا دی سرزمین توں ساڈے نال، آکھدے پئے نیں، کیا حال ہے بھائی جی؟ سنی بھگت جی بالکل ودھیا، اور امید ہے کہ تسی وی ودھیا ہووو گے۔ اور تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بے حد شکریہ تہاڈا۔ براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اج جیہڑیاں گلاں باتاں ہو رہیاں نیں، ایہہ کوئی رسماں رواجاں دی نہیں نیں، حقیقی گلاں ہو رہیاں نیں، کیونکہ اسی قیامت دے بالکل نزدیک نزدیک ہاں۔ قیامت اتنی دور نہیں ہے، اور کبوتر دی اکھاں نوٹن نال کبوتر دی موت ٹلدی نہیں جی ہوندی۔ ایہہ اک بڑیاں مثالاں بنیاں سی، وڈیاں دیاں، سیانیاں دیاں مثالاں بھل بیٹھے ہاں، کیونکہ ساڈے ذہن دے اتے ڈانس، رنگینیاں، عیاشیاں، فحاشیاں، ایہہ جناب چھا چکیاں نیں، اوہناں نے اپنا گھر کر لیا ساڈے دماغاں دے اتے۔ جمعہ جی بالکل، اج جمعۃ المبارک ہے اور ساڈا ایہہ سنی بھگت جی، اک بڑا مبارک دن ہوندا جمعۃ المبارک دا مسلم واسطے۔ تے تہاڈا بے پناہ شکریہ، تسی آئے۔ ایہہ جناب سنی بھگت جی ہوراں دا تہانوں میں دسدا چلاں، ایہہ سکھ برادری نال ایہناں دا تعلق ہے، لیکن ایہہ ہر مذہب دی پاسداری کردے نیں، کیونکہ توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں، آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ جناب فاطمہ کا بیٹے کا کیا نام ہے؟ حضرت امام، تسی پاک بی بی the تسی گل کردے پئے ہو نا، حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی تسی گل بات اگر کر رہے ہو تے اوہناں دے بیٹے حسن تے حسین نیں۔ جناب امام حسین علیہ السلام اور امام حسن علیہ السلام، ایہہ اوہناں دے بیٹے نیں جیہڑے کہ جنت دے سردار نیں۔ اور ایہناں دی اسی گل بات کر رہے ہاں، کربلا دے وچ جیہڑا واقعہ پیش آیا اور کربلا دے وچ ساڈے ایہہ واقعات جیہڑے پیش آئے نیں، سانوں اج دے مسلمان نوں جھنجھوڑن پاروں اور سانوں کچھ نہ کچھ تعلیم دیون پاروں ایہہ واقعات ہوئے سی۔ نہیں تاں اگر حضرت اسماعیل علیہ السلام اگر پیر اڈی ماردے نیں زمین وچ تے پانی برآمد ہو سکدا ہے، تے پانی اودوں وی برآمد ہو سکدا سی۔ لیکن امتحان چل رہیا سی، سانوں دسنا چاہ رہے سی کہ جدوں حق دی گل آ جاوے، فیر بے شک جم غفیر ہووے دوسریاں دا، بے شک کفر دا جمے غفیر ہووے تے ڈٹ جانا چاہیدا۔ جیہڑا حق تے کھلوتا ہے، حق دا ساتھ دیو۔ ایہہ نہ ویکھو کہ حق والے دی تعداد گھٹ ہے یا حق والے دی تعداد زیادہ، جیہڑا حق تے رکیا ہویا، اوہدا ساتھ دینا چاہیدا۔ حضرت علی نہیں ہے فاطمہ؟ نہیں جی، حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دا شوہر نیں حضرت علی المرتضیٰ شیر خدا۔ تے سنی بھگت جی، تہاڈے نالج چ اضافہ ہو جائے گا۔ جناب، حضرت علی شوہر نیں حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دے۔ شوہر دا نام حضرت علی المرتضیٰ شیر خدا علیہ السلام ہے، اور انہاں دے دو، اک حضرت امام حسین پاک اور حضرت امام حسن علیہ السلام، ایہہ بیٹے نیں۔ تے ایہہ تہاڈے نال میں، تہانوں نالج چ اضافہ ہو جائے گا۔ تہاڈے جیہڑے وڈے نیں، تہاڈے جیہڑے گُر نیں، تہاڈے جیہڑے گرو نانک جی ہوری نیں۔ جناب، حضرت علی کی تلوار ہمارے گرداس میں ہے۔ بالکل جی، تہاڈے، میں انہاں دی گل کرن لگا۔ تہاڈے جیہڑے گُر نیں حضرت علی المرتضیٰ شیر خدا دی آکھدے پئے نیں بھئی تلوار ساڈے گرداس دے وچ ہے۔ جیہڑے تہاڈے شلوک پڑھے جاندے نیں، اوہدے وچ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے شلوک شامل نیں، اور حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ تے بابا گرو نانک جی ہوری، انہاں دا بڑا گہرا آپس دے وچ مطلب دوستی آہی، بڑی گہرا آن جان آ، جندی وجہ نال شلوکاں دے وچ حضرت بابا فرید دے جیہڑے نیں اوہ شلوک ورتے گئے نیں۔ گردوارے میں، بالکل جی، گردوارے وچ۔ اچھا، تے دوسرے نمبر تے اس طریقے، کیلے کے پات کے پات میں پات، سگھڑ کی بات کی بات میں بات۔ ایہہ قول ہے جناب بابا گرو نانک جی ہوراں دا کہ کیلے کے پات کے پات میں پات، سگھڑ کی بات کی بات میں بات۔ اور گرو نانک جی ہوراں کول کسے نے پچھیا کہ تسی حسین دا بڑا ذکر کردے ہو، امام حسین دا بڑا ذکر کردے ہو، تاں مسلماناں دا پیشوا ہے۔ تے اس ٹائم حضرت گرو نانک نے بڑا غصہ کر کے تے انہاں نوں گل کیتی سی کہ کی توں اپنی بھین نال شادی کر لیں گا؟ اوہنے آکھیا، نہیں جی، میں تے نہیں کر سکدا، میرا ضمیر اجازت نہیں دیندا۔ اس ٹائم بابے گرو جی ہوراں نے ایہہ فرمایا سی کہ جس طریقے جیہڑا تینوں اجازت نہیں دے رہیا، اوہدا نام ہی تاں حسین ہے۔ حسین ضمیر دا نام ہے۔ حسین نہ کہ مسلماناں دا، جتنے وی باضمیر لوگ نیں، ضمیر دا نام حسین ہے۔ اور امام حسین علیہ السلام نے جیہڑا ساڈے تیکر پیغام پہنچایا سی، اسی اوہدی پاسداری نہ کر کے اج ذلیل و خوار ہو رہے ہاں۔ اور اس قوم نے اتنے چر ذلیل و خوار ہوندے رہنا ہے جتن تیکر اسی اپنے انہاں مہان لوگاں دی اور جیہڑے سانوں تعلیمات اسلامی ساڈے تیکر جنہاں نے پہنچائی ہے اور جنہاں نے دین نوں تھم لایا ہے، انہاں دی گل بات نوں اسی سمجھاں گے نہیں، انہاں تے عمل نہیں کراں گے، تاں اسی اسے طریقے ذلیل و خوار ہو جاواں گے۔ بالکل درست کہا آپ نے۔ بالکل جی، تسی اس گل دی تصدیق کردے رہو گے۔ آیا جو امتحان تے نکلے تمام پاس، شاگرد ہک نہ نکلیا کچا حسین دا۔ معصوم سی اوہ بھاویں، پر مقصد دا سی پتہ، تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا۔ معصوم سی اوہ بھاویں، پر مقصد دا سی پتہ، تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا۔ اور جناب محترم، جتنے کہ احباب میری براڈ تے ہو، اس گل، ایہہ تے رقم ہو گئی، ایہہ تاں حضرت علی کی تلوار کا اوپر چاند تارا بنا ہوا ہے جی۔ تلوار دا اتے چاند تارا بنیا ہویا جی، آکھدے پئے نیں، سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں جناب، ایہہ انڈیا توں نیں ساڈے نال۔ اور تسی علی المرتضیٰ شیر خدا دا نام لے رہے ہو، یقین جانو ساڈے لوں ٹھردے پئے نیں، لوں لوں ٹھردے پئے نیں۔ ذوالفقار تلوار دا نام ہے اور اللہ دی طرفوں آئی سی۔ بہرحال، اس ٹائم کربلا ادوں وی اسے طریقے، ادوں وی برپا ہا جس طریقے ہن کربلا، اک ہور کربلا برپا ہے۔ اور ادوں وی پاک حسین نے فرمایا سی، مینوں اتنا دکھ کوفیاں تے نہیں آیا جتنا دکھ خاموش رہن والیاں تے آیا سی۔ ہن وی اس ٹائم ہی جی۔ ذوالفقار، بالکل جی، ذوالفقار تلوار دا نام ہے، سنی بھگت جی۔ اچھا، آکھدے پئے نیں کہ ہن وی کربلا ہے جناب، اپنا اپنا حصہ ڈالو تاکہ تسی امر ہو جاؤ اور تسی دنیا توں چلے وی جاؤ تے تہاڈا باقی نام رہوے۔ اس واسطے امر ہون واسطے جناب سانوں کچھ نہ کچھ تاں کردار ادا کرنا پونا ہے۔ آپ دو لوگ مل کر بھی لائیو کر سکتے ہو۔ اوہ کس طریقے جناب، ایہدے بارے مینوں ضرور سمجھا دینا تاکہ اسی چلو کسے ہور بندے نوں لے کے لائیو تے چلو انہاں نال گل بات کریے۔ ہم دونوں مل کے لائیو کریں۔ بالکل جی، آپاں دوویں رل کے لائیو کریے۔ میں تہاڈے تے سوال کراں گا۔ اور تہاڈے مذہب دے بارے سانوں خبر ہوئے گی اور ساڈے مذہب دے بارے تہانوں خبر ملے گی، اور اس طریقے اسی اک دوسرے نوں سمجھن دی کوشش کراں گے۔ اصل دے وچ مذہب کوئی وی ہے، انہاں نے ساریاں نے ہی امن دا درس دتا وے، امن دا پیغام دتا ہے، اور انہاں نے ساریاں نے بھائی چارے دا پیغام وی دتا ہے۔ ہر مذہب دے وچ ایہہ ہے وے، اور میں مذہب نوں کافی گہرے ہو کے پڑھن دی وی کوشش کیتی۔ بعد جتنے وی گھوٹالے ہوئے نیں، عوام نے کیتے نیں، لیکن جیہڑا وی پیغمبر آیا، انہاں نے ساڈے تیکر جیہڑیاں گلاں باتاں پہنچائیاں نیں، ایہہ امن دا درس ہی دتا۔ بہرحال، جیہڑا موجودہ ٹائم چل رہیا ہے نا، ایہدے وچ ہوش لون دے سانوں جناب وقت ہے، ہوش لون the time آ گیا جے، اور اپنا اپنا ہوش کر لینا۔ کل نوں ایسا نہ ہووے کہ اسی ہتھ ملدے رہ جائیے کہ کاش ساڈے کولوں وقت دوبارہ ہوندا، اسی اپنے تن، من، دھن، بال بچے، ماں باپ سب قربان کر دیندے اسلام دے نام توں۔ لیکن ہن وقت ہے ساڈے کول، لیکن اسی کچھ وی نہیں کر پا رہے۔ کیوں کچھ نہیں کر پا رہے؟ کہ ساڈے کول اتنی جرأت نہیں ہے کہ اسی دو ٹائم دی اپنے بچیاں دی روٹی ہی پوری کر لئیے۔ لیکن اس گل نوں چھڈ دیو، بچیاں دا معاملات تے اللہ دے سپرد نیں، روزی روٹی دا معاملات تے اللہ نے اپنے ہتھ چ رکھے نیں۔ اسی نیت تے کر لئیے نا، نیت اتے مراداں ہوندیاں نیں۔ نیت تے کرو نا جناب، سانوں اگر کوئی موقع مل گیا، اگر کوئی جہاد دا اعلان ہوندا وے یا جہاد دے وچ سانوں دعوت دتی جاندی، تے اسی پورے تن، من، دھن، پورے جذبے دے نال اسی ایہدا حصہ بناں گے۔ ایہہ جناب سانوں ایہہ کر لینا چاہیدا، نیت کر لینی چاہیدی، اور نیت تے مراد ہوندی۔ نیت جیہڑی تہاڈی دا، نیتاں دا اللہ کریم محرم ہے۔ اور میں اپنی اج توں ایہہ نیت کر رہیا کہ اگر مینوں کوئی موقع ملیا اور مینوں اس طریقے دا کوئی ٹائم مل گیا تے الحمدللہ، بالکل جی، اس جیہڑا ایہہ ہوئے گی جہاد دے وچ میں اپنا جان، مال بالکل جی میں پیش کر دیاں گا۔ ہو سکدا ہے کہ اللہ پاک میری اس نیت نوں بھاگ لا دیوے اور مینوں کوئی اس طریقے دا موقع مل جاوے۔ بالکل، جنگ فی الحال ایہہ آخری ہے، اقصیٰ دی جنگ آخری ہے۔ ہن خراسان توں جھنڈے ہی نکلنے نیں اور ایہہ کم ودھدا جا رہیا ہے۔ مسجد اقصیٰ نوں شہید کر دتا گیا، تہانوں پتہ ہے، شہید کر دتا گیا ہے، تہش نہش کر دتا گیا فلسطین نوں۔ اور اسی جیہڑے ہیں، اسی ٹک ٹاک تے اجے تک اوہی مجرے، اوہی ڈانس، اوہی گانے، اوہی ناچ، اور ترتیب دے رہے ہیں، اپنے بچیاں نوں سکھا رہے ہیں کیویں نچنا ہے تے کیویں سٹیپ چکنا ہے۔ اگر تسی دنیا تے کامیاب ہونا چاہندے ہو تاں نچنا سکھو۔ ایہہ اسی اپنے بچیاں نوں تعلیماں دے رہے ہیں، تعلیم دے رہے ہیں۔ ساڈے نصاب دے وچوں ساڈے جیہڑے ہیروز ہن، ساڈے حقیقی ہیرو ہن، انہاں دا نصاب ہٹا دتا گیا ساڈے سکولاں چوں، تاکہ ساڈے بچے جناب بہادر نہ بن جاون ساڈے ہیروز دیاں کہانیاں پڑھ کے۔ موت نے گھر بیٹھے بھی آنی ہے، اس سے اچھا ہے کہ ہم اسلام کے لیے، فلسطین کے لیے، قبلہ اول کے لیے جان قربان کر دیں۔ بالکل جناب، جب آپ لائیو شروع کرتے ہیں تو وہ آپشن آتا ہے۔ جی بالکل جی، میں آپشن جدوں ہن لائیو کراں گا نا، جمعۃ المبارک دی نماز پڑھن توں بعد، نماز ادا کرن توں بعد جدوں میں کراں گا تے اوہ میں اوپن کر دیاں گا، اوہدا مینوں وی سمجھ آ گئی، اوہ میرے سامنے آیا سی۔ فیر تسی میرے نال تشریف لے کے آنا۔ اچھا جناب، گل بات کر رہے سی کہ مسجد اقصیٰ واسطے ساڈی جان مال حاضر نیں۔ اسی اس گل دی نیت کردے ہاں کہ یا اللہ کوئی موقع مل گیا تے سانوں پہلی صف وچ تسی ویکھو گے۔ جمعۃ المبارک the time we نیڑے نیڑے ہوندا جا رہیا ہے اور جمعے دی نماز وی ادا کرنی، تے اس توں بعد میں دوبارہ لائیو تے آ جانا ہے اور تسی ضرور تشریف لے کے آنا۔ جس طریقے سنی بھگت جی ہوری مینوں دس رہے نیں کہ تسی لائیو تے آ کے دوسرے بندے نوں نال لے سکدے ہو، اس طریقے کوشش کراں گے کہ کوئی بندہ ہور۔ سنی بھگت جی ہوری بڑے مہان آدمی نیں اور ایہہ بڑے گیانی آدمی نیں، انہاں نال گل بات اسی کراں گے، کوئی سوال و جواب دا سلسلہ جاری کراں گے اور انہاں دے عقائد، انہاں دے رسم و رواج دے بارے وی پچھاں گے، دساں گے، تاکہ سانوں وی پتہ چل سکے۔ اور سانوں دراصل نا جوڑیاں لائیاں گئیاں نیں، سانوں اک دوسرے دے نال خلاف کیتا گیا، سانوں فرقیاں وچ ونڈ دتا گیا، سانوں فرقیاں دی بھینٹ چڑھایا گیا۔ اسی مسلمان صرف اور صرف، غیر مذہب سانوں مسلمان مندا ہے، باقی اسی اک دوسرے نوں کافر کافر آکھنا شروع کر دتا ہویا ہے۔ ہن دا نہیں، شروع توں ہی۔ توں کافر تے توں کافر تے شیعہ کافر تے سنی کافر تے وہابی کافر تے دیوبند کافر۔ ایہہ جتنے وی فرقے نیں، اک دوسرے نوں کافر ہی مندے نیں۔ بہرحال انج نہیں ہونا چاہیدا، ہونا انج چاہیدا کم از کم انسان تاں بن جاؤ، انسانیت دا درس تاں دیو لوکاں نوں، اخلاق دا درس تاں دیو، اور اپنے حق دی خاطر لڑنا تاں سکھو۔ جیہڑا اپنے حق دی خاطر نہیں بول سکدا، خاموش ہو جاندا ہے، دنیا دا سب توں وڈا غلام، جیہڑے غلام لوک نیں، انہاں دا سردار اوہنوں منیا جاندا ہے، جیہڑا حق دی خاطر آواز وی بلند نہیں کر سکدا۔ تے جناب، میں دعا کرنا کہ یا اللہ، فتنہ دجال توں، فتنہ ممات توں سانوں پہلے اس دنیا توں لے جاویں۔ میری 802 سبسکرائبر، 802 سبسکرائبر ہو گئے ہیں جی۔ مبارک ہووے جی تہانوں۔ سنی بھگت جی، محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ جناب، تسی محنت کردے رہوو، محنت کرن نال سارا کجھ مل جاندا ہوندا اے۔ اگر بندہ محنت توں جی چراوے گا تے فیر جناب نہیں گل بننی۔ محنت نال ہی ساریاں گلاں ہوندیاں نیں۔ جیہڑے لوک کامیاب ہوئے نیں، جنہاں نے اپنے نام کمائے نیں، تسی ایہہ نہ سمجھو کہ ستیاں ستیاں اوہناں نے نام کما لئے۔ کافی سٹرگل کیتی اے اوہناں نے، کافی محنت، کافی جدوجہد کیتی اے تے فیر جا کے اوہناں دے نام بنے نیں۔ میں دو چار شعر پیش کرنا چاہ رہیا ہاں کہ دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن، پنن دا وی چج کوئی ہوندا اے، کجھ تے بول پکانے پمدن، کجھ تے بول پکانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا اے، پیریں گھنگرو پانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا اے، پیریں گھنگرو پانے پمدن۔ اور سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن۔ قلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ قلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ جناب، محنت کردے رہو گے لگن دے نال، تے فیر اک نہ اک دن تہاڈا نام بن ہی جائے گا، کیونکہ نیکیوں وی ناں تے بدیوں وی ناں۔ تسی جیہڑے جیہڑے لوکاں دے نال بہندے اٹھدے ہو، اوہی تہاڈا جناب تعارف ہوندے نیں، اور جیہڑے لوکاں کولوں تسی مت لیندے ہو، اوہی تہاڈی زندگی دا اثاثہ ہوندے نیں۔ تے اپنے بچیاں دے اُتے گہری نظر رکھو۔ اج کل دے جیہڑے بچے نیں، ٹک ٹاک تے رنگینیاں ویکھ کے اوویں دا بنن دی کوشش کر رہے ہوندے نیں یا اوویں اوہناں دے نال اٹیچ ہون دی کوشش کر رہے ہوندے، حالانکہ اوہ رنگینی فیک ہوندی، اوہ اصل اوریجنل نہیں ہوندی، اوریجنل نہیں ہوندی۔ اک گانا لا کے اپنے وال کھول کے یا اوتھے ڈانس وغیرہ کر کے، ایہہ سارا فیک کم، وقتی طور دا اک کم ہوندا وے۔ بعد دے وچ اوہ اک نارمل لائف جی رہے ہوندے نیں ساڈے طرح ہی، اور اوہناں رنگینیاں نوں ویکھ کے ساڈے بچیاں دے دل للچا جاندے نیں کہ شاید اسی وی اس طریقے ہو جاواں گے، حالانکہ ایہہ حقیقت دے برعکس ہے۔ جنہاں لوکاں نے فیصلے صحیح نہیں نا کیتے، اوہ فیر چند سال توں بعد اوہناں نوں پچھتاوا اوہناں دا مقدر ضرور بنیا۔ جناب، رنگینیاں ویکھ کے اس تے نہ جاؤ۔ اگر گلاس سونے دا وی ہووے جناب، گلاس سونے دا وی ہووے تے اوہدے اندر جیہڑا دودھ ہے، اوہدے وچ دودھ پا دئیے تے ہک قطرہ اوہدے وچ پیشاب دا پا دئیے تے اوہ پیتا نہیں جاندا۔ اگر گلاس مٹی دا وی ہووے، گلاس لکڑ دا وی ہووے تے خالص دودھ مل جاوے تے اوہ پیتا جا سکدا ہے۔ رنگینیاں نہ ویکھو، اتھاہ گہرائی نوں ویکھو، اسی کس واسطے آئے ہاں تے کس واسطے۔ بہرحال، لیکچر لما ہو گیا۔ بہرحال، تسی میرے لیکچر توں اکتا گئے ہووو گے۔ اتنے تکر ہی جناب میں جانا چاہ رہیا، جمعۃ المبارک دی نماز ادا کرنی، اس توں بعد لوٹ کے فیر آ جانا جناب براڈ تے۔ تہاڈا اللہ ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے اور سانوں اتنی کہ استطاعت تے طاقت عطا کرے کہ اسی مسلماناں واسطے کچھ نہ کچھ رول پلے کر سکیے۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی براڈ دا حصہ بندے ہو، میری براڈ تے آندے ہو، بہت چنگا لگدا ہے۔ سنی بھگت جی ہوری جیہڑی تسی مینوں گل دس رہے، میں جدوں براڈ آن کراں گا، میں اسے طریقے کراں گا۔ اگر تسی ساڈی براڈ تے آؤ تے جناب ساڈے نال اک واری لائیو آ جانا، تہاڈے نال لائیو بیٹھ کے گفتگو کراں گے، تہاڈے چینل دے متعلق گل کراں گے، اسی کوئی رسماں تے رواجاں دیاں گلاں کراں گے اور تہاڈے عقائد دے گلاں کچھ کراں گے، تاکہ سانوں تہاڈے عقائد دا پتہ چلے، تہانوں ساڈے عقائد دا پتہ چلے۔ اسی اک دوسرے دے نال جیہڑی نفرتاں پال کے بیٹھے ہاں، اوہدا کوئی قلع قمع ہووے اور اسی تھوڑا اک دوسرے نوں سمجھن دی کوشش کریے۔ جناب، سچائی توں کدی وی اکھیں نہیں پھیرنیاں چاہیدیاں۔ سچی گل سچی ہوندی ہے اور سچ دے اُتے جیہڑے بندے غصہ کر جاندے نیں، حقیقت دے وچ اوہ دنیا دے جھوٹے ترین بندے ہوندے نیں۔ سچ اگر تہانوں کوئی سنا رہیا ہے تے جناب، خندہ پیشانی نال سنو اور اوہدا کدی غصہ نہ کرو، اوہنوں دل وچ جگہ دیو۔ خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کر بیٹھا واں تے اوہنوں جناب جتنے کو ویوز پئے نیں، اوہ میں ویکھ چکا۔ ہن سرچ کر کے اک واری اس تے تسی تشریف لے جاؤ اور اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اللہ تہاڈی جان دا تے ایمان دا بھلا کرے۔ میں ان شاء اللہ تعالیٰ نماز جمعہ توں بعد آ رہیا تہاڈے نال دوبارہ گفتگو کرن واسطے۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا اور ملدے ہاں اک بریک توں بعد۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔